4 ਸਾਲਾਂ ਦੀ ਬੁੱਢੜੀ ਦੀ ਦਾ थोड़े बना है की थिए शायद मैं लव समझा नहीं सकाई पहले दार तो गिन के उस आखिरी मुकानी तक जिगर ते हाथ रख एक ही गल दा जवाब दे अपनी पूरी जिंदगी च कदा डिठी 4 सालां दी ज़ईफ़ा ये हुण रोने नहीं तेरा म्यारे समा पे दुनियावी गम च है न को नौकर सैयदार आ गई होगी आखिरी वेले साजिद सारे बुजुर्गों को सुनावे मेरा दिल है आज मैं अपने बुजुर्गों का रंग बिस्मिल्लाह मैं थोड़े हवाले करे सा आखिरी वेले थोड़े बन्ना मस्तूर दा लफ्ज सुने अम्मा बैठी आदि इन्ना को दस्त सही जो 4 सालां दी उम्र ज़ईफ क्यों थी गई है अगले जितने लम्हात में नौकरी देसा मैं दसेसा थवा पूजो ये 4 सालां च बुढ़ड़ी थई क्यों हुए आखिरी वेले आखिरी साइन हुसैन दी 4 सालां दी धी दे रात रोवण वाले भिरा दी झोली च सर जेड़े बंदे रोंदे बैठन ते जिन्हां तवज्जो मेरे पासे आखिरी वेले मेरी ई मज़लूमा सैन अपने जख्मी भिरा नाल जेड़ी आखिरी गल कीती है ते जेड़ी गाल मेरे इमाम अपनी भेण नाल कीती है बुजुर्गों दे दिते सबक इन पिन्नी हुई खैराते अगलियां 17 ते हां दुखे इतनी है करें जो नाल ला मोमिन तेरी हाय दा गवाह बन बुजुर्गां दे ने चुमे हाथ नौरानी भेण दे आबदा बैठा बंद वीर सन दे खोले मुंह रख के भेड़ दे मुंह ते सैयद बैठा आदे हौले क्या बात है भाई नौकर अली धी राजी हुई नौकर मुंह रख के भेड़ दे मुंह ते सैयद बैठा आदे हौले जेड़ा बंदा हाले ते नहीं रोना सर जा देख मेरे आले पासे मेरे इमाम भेड़ दी मिन्नत की थी भेड़ दे सामने हाथ जोड़े अखा आवाज पई है ना आदे ना पियो गोशा मुंडे जख्म दिखावे रखे वीर गरीब दे आले सदके सदके ओ ना पियो सदके नौकर पिया दफन करना नहीं कफन सजाद को तेरी गुरबत मेरे इमाम थे भेड़ दुनिया छुड़ेंदी पई भेड़ दे सामने आ जोड़ के मिन्नत करके आदे ना पियो गोशा मुंडे जख्म दिखावे रखे वीर गरीब दे औले ओ चोले विच पिया दफन करना नहीं कफन गरीब को सोना इस्तकबाल कितने जवानियां रजमाने माँ पे को नसीबों में तो सब कोई डोको न देखो शबीर दरदार वसदे रामन ओ ना पियो कोशा
سونے آنسو آ گئے مالک تھوڑے آنسو قبول کرے جیڑی حاجات لے کے آئے ہو صدقہ ماں حسین دا جولیاں بھر کے گن ونجو تیرے مومن مکروز ان ملکات عطا کرے بے اولادوں کو یہ تو مقصد ہے نا مجلس دعا ہی مقصد ہوں گے تو تکھی مزدیاں پہنوں بے شک مزدی بڑا سونا لفظ کہے بزرگ بھئی مومن ہونا ہے لفظ سمجھے بھئی مومن ہونا ہے بی بی ردو کی آئی بیٹھی ہے اور یہ بھی ایک حقیقت ہے اسا تسا جڑے زوار ہوئیں یا حاجی ہوئیں کہیں تو کوئی ہٹ نہ پیا کریں دا اپنا عقیدہ پیا دسنا حاجی ہوئے یا زوار ہوئے لکھاں روپے لیندے 3 لاکھ 4 لاکھ 5 لاکھ روپیہ لا کے بن کے روزے تے بوسہ لیندے زیارت کریں دے اور یہ بھی شرعی مسئلہ ہے نہیں پتا کنہاں بندہ دا جو رستے دے کوئی غلطیاں تھی ونیں یا ہو سکتا کوئی بندہ پیچھے مقروض ہوئے گھر دیاں بیٹھے ہوں تاں بھی حج نہیں تھی دا دیر سارے مسائل اندے بندے کو نہیں پتا ہوندہ جو میرا سفر قبول ہے میری عبادت قبول ہے کیڑا مقام ہے حسین دی مجلس کراون دا حسین دا ذکر کراون دا کیڑا وڈا مقام ہے بانی مجلس کروین دا ہے 14 آپ ٹورانے کلے نہیں آنے بی بی نال آنی ہے سونا استقبال ہو گیا تھوڑی توجہ میرے پاس ہو گئی کوئی زیادہ دیر تکلیف دیونی نہیں تھوڑے جن ٹائم چاچا ساجد میرا دل ہے میں تھوک حسین دیوں بڑھڑی دھی دے دکھ سنا جن دے بارے میرا 12واں زیارت نائی اچھ فرمائے دے میرا سلام ہوئے اس بی بی تھے یہ کو پیو دے قاتل اتنا مارے جو نہیں پتہ لگدا سار دا خون کیڑ ہے تے کنہ دا خون کیڑ ہے بسم اللہ کرم بڑی روحانیت مجلس ہے اتنا پیو دے قاتل مارے نہیں پتہ لگدا سار دا خون کیڑے تے کنہ دا خون کیڑے جیڑے ہی بی بی دا دکھ پڑھانا ان دا دکھان دی ابتدا سندھ دا ایک شاعر ہے میری سین دا دکھوں کو 17 قید چکی تے میں اگر 17 سمجھا کے دیا نا مسلح تے یاد آ گیا بے واسق کی واس پوسن او آدھے میری سین آدھیے میں دوڑتے ہوئے اونٹوں سے کئی بار گری ہوں لفظ سمجھے اللہ واسطے میں دوڑتے ہوئے اونٹوں سے کئی بار گری ہوں مارا ہے مجھے شمر نے ہر بار اٹھا کر صدقے انہیں روز میں شام غریبہ لیجے دیا رونین نوکرہ جی ماں حسین دی راضی ہوگی مارا ہے مجھے شمر نے ہر بار اٹھا کر بزرگ تو روینن لفظ چھوڑ روینن جنہاں سارے بزرگوں کو سنائے درجات بلندن میرے بابا سے صادر حسین شاہ دے ایک مومن دی ہے نکل سی سواب انہوں دی قبر تک ویسی بابے وڑا پردے رانے ہیں ماران آلے دے ہاتھ وڈے ہیں غیرت دلے ہو جتھا مرندہ رہے اور رخصار چھوٹے ہیں کیا بات ہے بھئی بڑی روحانیت مجلس میں راضی کھڑا میرے اللہ راضی سار چالے ایک میرے آلے پاسے ایک درد سنا وڑے قبر یاد آگے علی مکاڑ پہلے دے سے زیارت بعد اچ کرے سے بزرگ چیرے ڈھیر سارے تشریف فرماؤ بزرگ مقدمین لا کریں جڑے قبرائیں سامگانی میں پڑھ دے رہے ہیں شریفاں کو دھیاں بہو پیاریاں ہونی ہیں ایویں نا بابا شریفاں کو دھیاں بہو پیاریاں ہونی ہیں بزرگ پڑھ دے رہے ہیں نہیں واسطے شریفاں کو دھیاں پیاریاں ہونی ہیں شریف جان دیں دھیاں نمانی راکھی ہونی ہیں اور اے بھی سارے مشاہدے دی بات ہے جڑے اولاد علیہ بیٹھن وہ میری گلائی دے سن پوتر دا مزاج وکھرے دھی دا مزاج وکھرے اور اے بھی سارے روزمرہ زندگی دے واقعات ان حالات ان اللہ نہ کرے کڑا کوئی پیو پوتر کو جھیڑا کر دے نا سارے نہیں کچھ پوتر ایسے ہونے جے تک پیو آپ نہ لاوے پوتر نہ لے سی میں کو تریا رونی آکھیں دی قسم اللہ نہ کرے کڑا کوئی پیو دھی کو جھیڑا کر دے وے ایمیں لازے با جو حویلی چاہ کے گھر باون دا ارادہ کرے دھی کو لا کے سار جھکا کے دی بابا بھوکا ہوئے تا کھانا گھنا بابا تس ہوئے تا پانی
کیا بات ہے بھائی، میں راضی کھڑا، میرا اللہ راضی ہوئے، ماں حسین دی راضی ہوئے، سار چاہ دیکھ میرے آلے پاسے، انہوں میں ہاتھ ریسا کتنے اللہ بڑائی ماتا واسطے، جنہ ہاتھ نہیں لکیرہ جماتا میں سار چاہ دیکھ میرے آلے پاسے، پتر دا مزاج ہو رہے، دھی دا مزاج ہو رہے، اور اے ممبر حسین ہے نا، اے درس حسین ہے، اتھو جیڑی گال ذاکر پڑھے اندھا تھوڑی زندگی براہ راست اثر ہونا چاہیے۔ امام حسین دا ذاکر ہونے دا مانے بھئی کوئی وقت طاقت حیثیت نہیں، حسین دا ذاکر تھی کہ ہاتھ جوڑ کے تیری منت پیا کرنا شبیر دی مجلسی جا کے، اگر شبیر دی ماں دے خالی ولن تے حق کو رونے تو دھی تے بھین کو حق دیتا کر۔ تھوڑے بندہ میرے لفظ دی تائید کی دیئے، میں مطمئن کھڑا، میں اپنا حق ادا پیا کرنا، دھی تے بھین کو حق دیتا کرو، اور یہ بھی میں پورے وسوق نال پیادا تھوڑی جداد دی دھی کو لوڑی کوئی نہیں ہوندی، یہی کمان ہوندہ ہے، اور اللہ نہ کرے کدا کوئی پیو یا بھرا دھی یا بھیڑ کو حق نہ دے نا، تے محلے والی عورتاں کے پوچھن سچ تے کچھ جداد چو حصہ کوئی نہیں دیتا، بولن والی دے منہ تے ہاتھ دے کے دے چپ کر کے بے اڈیندے رہن میں آپ نہیں کھدا صدقے ہورو نہ جو تیرا میارے سمالتے نوکراں جی اڈیندے رہن میں آپ نہیں گھدا آخری لفظ میں تھوڑی فطرت نے قریب کرو میں پڑھدا پھر آباد ہوں میں وہ دیندے رہن میں آپ نہیں گھدا اور میں میں پڑھدا رہنا دھی دا پتہ لگ دئی مرن تو بعد ہے جڑے چٹیاں ڈاڑیاں لے بیٹھے ہوئے سار چاہ دیکھ میرے والے پاسے وہ اوکھا لفظ تریا والے پیا کرنا تو سب قدر نہ کرو تو بیا کون کرے سی دھی دا پتہ لگ دئی مرن تو بعد ہے پہو دی رات ہو نا پہو دی رات تو کہندہ پیو دنیا تو ٹور منجے میں کو تھوڑی رونی آکھیں دی قسم ہے جدادہ منڈن والے حال ہی سامنے میں کو ممبر دی قسم ہے تھی ساری رات پیو دے میت نال باندھیے ایویں کہیں کہویں پیو دے چہرے تو کپڑا ہٹا کے پیشانی تے بوسا دے کیا دی بابا تو ٹورا میں نے تیرے بعد ہی گھاری چیویں آسانی میں مہمان آنے ہادی بابا وطن پترہ دی مرضی میں کو کوئی جانے یا نہ جانے کیا بات ہے بھئی کیا بات ہے تھوڑی محبت دی تو سا حق دا حق کار چھوڑے راضی کھڑا میرا اللہ راضی ہوئے اللہ مگر سے برادران دا احتمام منظور فرما رزق مال جان عزت دا بہت چیز افا ہو مجھے کرتے ہاتھ راکھی کی گل جواب دے ساکو تھواکو دھیاں پیاریاں ہیں جنہاں میری گل یاد ہے شریفوں کو دھیاں پیاریاں ہونی ہیں ساکو تھواکو دھیاں پیاریاں ہیں جڑی سمدھی بھی بابے دے سینے تے گئی پیاری کون ہے سا تے وقت ایوی ذاکرہ کو سن دے ہوئے جو حسین نے سار نہیں دیتے قرآن ہی پڑھ دے رہے تے سارے منظر ہی لے دے رہے تے جلے دھی کو تماچے لگ دے رہے دوزی یہی عالم دین دے لازم کاربلا تو گھن کے شام تک انہا ظالمہ صرف معصومہ کو مارا ہے قدام پوچھا ہی وے ذاکران کو جو سارا ہی ہکی بی بی کو کیوں مارا ہے درجات بلندن علامہ وزیر حیدر نشفی دے او پڑھ دے رہنے ہیں اللہ جانے انہا ظالمہ کو کہیں دسا جو سارا کو پیاری ہے نجوی صاحب بڑا پڑھ دے رہنے ہیں جائے عباس کو بدلہ گھرنا ہوں بھی معصومہ کو مارا ہے جائے دی حسین تی حضرت رہ گئی ہوں بھی معصومہ کو مارا ہے بھلا ہوئے بھی بھلا ہوئے علی دی نہیں راضی ہونی میں راضی کھڑا میرے اللہ راضی ہوئے سیدہ راضی ہوئی ایڈی روے آبابے جب ٹور ونجن دے بعد چھوڑ دیتے سارے لفظ کنارے لما سارے لحاظ پڑھا کھڑائیں دے دکھ مک دے نہیں نہ میں پڑھ سکتا نہ تو سارے سن سکتے ہوئے نہ کوئی ذاکر دعویٰ کر سکتا جو میں سارے پڑھی ہوئے سارے پڑھ سنگیا تو سجاد پڑھیا 40 سال جو رات روندہ دے کوئی نہیں پڑھ سکتا تو نہ کچھ سن سکتا ہے ایڈی رویا میری سین جو شام دے درو دیوار حل ونجنا انہا ظالمہ حاکم کو آکھیں دا روڑ بند کرا رون دیئے درو دیوار حل دن سارے آرام اچھ خلال آندے ان سپاہی بھیجے من قیدی کو گننا جنہاں سارے بزرگوں کو سنے ایک اگر اگلے لفظ میں اپنے بزرگوں کو پڑھا تا گھنٹے دی مجلس ہے میں سارے لفظ بھی چھڑانا اوکھا ہے میرا امام دربارج ہوں تو جو میرے پاس ہے اوکھے مرلے چھ داخل ہو گیا میں اوکھا آئے میرا امام دربارج غیرت والے و ظالم دے بچے کرسی پیش کی تیئے
کرسی دے دید پئیے بچہ ہویا جگر سجاد دی اکھی چلوڑ ہے اندی اکھی چک پاک کدے ظالم حیا کروں جھاتے کرسی تے کیویں باوانی تھا میری پھوپھیاں نروار دینی آ رہی ہیں میریو بولا جے حالے تک ہے نہیں کی دیا ان جھاتے کرسی تے کیویں باوانی تھا میری پھوپھیاں نروار دینی آ رہی ہیں کیوں بلایا ہی یادے سجاد زندان اچ کون رون دیئے بس ختم چھوڑ دیتے اللہ ٹھڈا صاحب بھر کے فرمائن ظالمہ کو ہی کرون دیئے جندہ 18 سالان دا مارا بھی بھی رون دیئے جندہ جیندہ ہاتھ گھوڑے بھج گئے جندہ بولی بھی نہ بول سکتا ساریاں رونیاں یاد سجا جیڑی بچی بابے دے نان دے وین کریں دیئے کیا لگ دیئے ٹھڈا صاحب بھر کے فرمائن میں غریب دی بہنے آدھیں دا روڑ بند کرا رون دیئے در و دیوار حلن میری ریایا دی آرام اچھ خلال آندے تے قیدی تے کو پتہ نہ ہوئے تا میں کو ریایا بہو پیاری ہے نشتر چلے میرے امام دیہات دی آکھی چاک پاک دے ظالمہ تے کو ریایا پیاری ہے میں کو بھیڑ کوئی نہیں بھلا وجہ نہیں اوکے لاستے ہے کیتی ہے یادے سجا دی روڑ بند کرانی تو جاننے سا کو چپ کران دی ڈائی آندی ہے سیادہ دے میں امام میں دے چوہی امام مدر سلسلہ گا شروع تھی بنے جو کچھ میں جاندہ تو نہیں جاندہ ترغیب میں دے سے نا عمل تو چکر وعدہ پیا کرنا وقت میری بھیڑ نہ روسی توڑے جو دشمنہ چہرے تے پریشانی دیا سارا دے ہیں سجا تو کیویں وسوق نال پیا دیں تیری بھیڑ نہ روسی ٹھڈا صاحب بھر کے فرمائن ظالمہ وقت ہو سی تا روسی بھلا ہوئے لیدی نہیں راضی ہوئے سیدہ راضی ہوئے بابا مل پویس میری بھیڑ نہ روسی مسلحہ نہ کھا جاچے ساجد یا کھائیں دے دلی جرائم پیدا ہوئے ایک سپاہی حکم دیتا زمان حسین دا سار کی ناؤں دیکھا ہے میرے آلے پاسے تیری ہائن دا تعلق میرے دیکھنے نالے میرے دیکھ سے ہاں جانے علی دی جانے دا محرم تو گھن کے اس مقام تک رات روان علی امام آج پہلی دفعہ ڈٹھے جو میرے بابے دا سار کو یدب نال چاہیے آندے تاشتی سارے اتنے رومالے پوری مجلس اپنی مرضی نال سنیے ہاتھ کھول میں ہاتھ قبر حسین ضرور آسی بینڈ پیا کریں نا ہاتھ جوڑ کے تیری منت کریں نا پوری مجلس اپنی مرضی نال سنیے میری ذات تری چیندے تو لکھا لفظ کوئی نہیں دیکھ میرے آلے پاسے ہاں جو میں تیری پینی گیا ہے کھنا غیرت تالے ہوئے سار ودھائے اس گن بابے دا سارے چاچا ساجے جیندے ہتھاں تے سارے نا کوہے پوتر جیندہ سارے کوہے پیو جیندہ ملاون کی دی ویندے اوہے تھی ہن ہاں حالی تلہ واسطے سینہ پیارا نہ کریں جیندے ہتھاں تے سارے اندی ہیں اکھی چو خون جیندہ سارے انہیں رگاں چو خون جیندہ ملاون کی دی ویندے اندھے کنہ چو خون صدقے یہ ہونے جو تڑا میارے سماعت نوکر آئے دی راضی ہوئی سیدہ راضی ہوئی جیندو ملاون کی دی ویندے تھوڑا جی آواز بدے مائکتا جیندو ملاون کی دی ویندے اندھے کنہ چو خون یہ سار دیکھتا نے آدھن سجاد وعدہ کر آج تو بعد تیری بہن نہ روے سیدہ دے وعدہ جو کی تم آج تو بعد میری بہن نہ رو سی کڑیاں لے ہتھاں دے بابے دا سار چایا ہے روئیں جی میں لی دیں دھیاں رونیں اکھیاں وسدیاں دیاں ہنجوں پنجھیں گاں دے پہلا قدم زندان دے اندے رکھا ہے غیرت والے وہ ساریاں بیبیاں اٹھی کے استقبال کی جیویں جو بہن مٹی تے دے دی بیٹھی ہے حقل مار کیا دیے سجاد میں کو ڈسا کیڑی شے چاہی ودے بھلا ویلی دی دھی راضی ہوئی سیدہ دے معصومہ رو جو آدھیاں میں کو بابا ملا سارگاں ودا کیا دے دیکھتا سیدہ جو بابا آپ ملڑ آئی آدھی سجاد اگر بابے دا سارے منت لا میرے ہاں تیرا بچو اور جڑے چھوٹی اولاد لے بیٹھے ہو سیدہ دے معصومہ ڈٹھا تائی سارا میرے بابے دا کھڑے ہو کے استقبال کیتے حق تتا نہیں بن گا پہلے استقبال کریاں پیچھے نال منایا آدھی سجاد نال نہیں پیوں تے دی دا ادھارے سیدہ لے کیڑا ادھار آدھی
سجاد مدینہ یاد ہو دیا یہ نہیں میرا بابا سفروں واپس آندا سارا نہ کھڑے ہو کے سلام کریا جلے میں نے تدید بوسا میرا بابا مٹی دلیٹ ہوئے نا میرا ہاتھوں دا کے آدھایا بابے دی تھکان لا آدھے اتا بابا تھک ہوئے نا شام میں تھک بھئی صدقے نوکر علی دی تھی راضی ہوئی جڑے بندے بہن کر کے روندے پئے ہو میرے امام بابے دا سر بہن کو دیتے سار کو ہتھاں تے چاہیس بزرگی میں پڑھنے آئین کہلے پیشانی چم دیئے کہلے رخسار چم دیئے بابے دا سار اپنے وال پھیر کیا دیئے میں نے دیکھ تیری قدر دیا آدھیے بابا میں کو باؤ مارا نے میں 4 سال ضعیف تھی گئی پچھلا نہ کوئی لگتا حسین بے شک چپ کرون گھبراون اللہ سڑا خون ہی نہیں خیرت تالے آؤں والے میرے امام دے لب کھلن دید پاسے دیکھ کیا دے بچڑا میرے بعد کی میں نبنی رہی ہے آدھے بابا ہی گال دا جواب پا دیجڑے سا پہلے ہی میری گال دا جواب دے پھر آدھی جاگی روے مان کئے کون ہے بولو سیال علیہ میری دھی مان بھیڑی کون ہے پاپے دے دیکھ کیا دی وقت گال تیرے تے مک گئی میں نہ روا تا کون روے میں کو اکبر دی ہو جاگیر دے وچا اتش مار تما چے مارے او میں تیری لاش صدقے نوکر علی دی دھی راضی ہوئی سونا رہ پائیو میں تمہیں ہڑ کرنے ایمیں پڑھدا رہنا چھوڑی تن سارے لفظ میرے حصے دی مجلس ہو گئی ضروری نہیں جو میں پڑھا کھڑا ایمیں پڑھدا رہنا وین مکے میری سین درو دنیا تو پرواز کر گیا غسل ملے کفن وہ میلا چولا کریاں لے اتا دے بھین دا میا چاہی کھڑے اکھا نہیں سامان دے بدل میرا بدا حالے دنی رونا اولے میرے امام دے پاسے میری سین دے کیا دیے سجا دے روندہ کیوں ہے ادھے مالا دے نات دسا ہے کبدی کیوں پئیے آلیا سین دا متھا دیوار دے لے گئے سجا دے کیا دیے ایدی میا کی جی خوف اے قاتل دا ایکو آنال بچڑا لیوان اور یہ پتھار جلنی نوکران کوئی دی میا دی جو خوف اے قاتل دا ایکو آنال بچڑا لیوان ریدہ پیارا خدا وضو آگے فرماتم لاک حالت قدا نہیں ہویا ماتم واسطے آخری مہر لمین ہو گئی غریبان لے قبرستان دفن جھکی جاتے میرے امام آن کے بھین کو لکائے تھوڑے بندہ اللہ سمجھے قبر ہوندی بڑی دیئے جنہ نشان ہوئے جھکی جاتے بھین کو آکے لکا کے نشان مٹائیس بھائی جان جھکی جاتے جو قبر ہے نا بزرگو چلو سوال کیتا بیتا حیرت اللہ جلے میرے امام بھین دا نشان قبر دا مٹاونا شروع کیتے بات کر امام اگامات کیا دے بابا نشان کیوں مٹینا ہے والے میرے امام دی رات ودیے بچے دا دے کیا دے متانے دے چاکے ہایا جاوین ارشامی وعدہ کردارے او مرد تائی نوکران کیا بات ہے تھوڑی محبت دی آخری وین جھکی جہاتے بھیڑ کو لکائیس جلے بارش آویا نا اوالے میری سین دی قبر تے پانی کٹھا تھی ونیا ایک سیدادی دے خواب چاہی ابراہیم دمشقی دی دھی دے آدھی اپنے بابے کو آنکھ پانی روکے اصغر تو بعد میں کو پانی چنگا نہیں لگتا
کناتا لگ گئیاں شیعہ سنی علماء کٹھے تھے ابراہیم دمشقی دیاں دو دھیاں قبر دے اندر گئیاں تھا پن تھوانی رونی آنکھیں دی قسم میں جلندے روان کے منظر ڈٹانے منہ چوبے ساختہ نکلے ہائے مسومہ دھیاں کو بیر کٹے ساتھے ساری زندگی روائے اے شیعہ سنی علماء کٹن تاریخ لکھیں دی پڑیے اللہ واسطے نہ سارا پوچھی آواز نہ ڈسو حسین بادشاہ دی جو دھیے کفن کی ہو جیاں پاتی پڑیے تو سا رنیو جلے دھیاں سوال سنے منہ تے ماتم کی تنے رنین دے رو کے آدین تو کفن دا پوچھ دا ہے بابا